نماز پڑھن والیاں تہجد تو اشراق تے اللہ رسول دی فرما برداری کرن والیاں بندیاں نو مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا، بلکہ فرمایا آمنوا اتقوا اللہ، ایمان والیو آمنوا اتقوا اللہ، ڈر جاؤ اللہ پاک دے کولوں حق تقاتہ، جویں رب دے کولوں ڈرن دا حق میں ڈرو نا، روزے دارو رب کولوں ڈر جاؤ، اوے نمازیو رب کولوں ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے۔ اگے فرمایا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، فرمایا لوگو مسلمان بن جاؤ، لوگو مومن صحیح طریقے دے نال بن جاؤ، اسی طرح بنو، دنیا دے اندر تسی جاؤ تے مومن بن کے جاؤ۔ اللہ پاک نے وَأَنْتُمْ مُسْلِمُونَ، تسی مسلمان بن جاؤ آکھے ہے۔ تقوی دی بنیاد اللہ پاک نے پرہیزگاری تے رکھیے۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سن دے چلے جانا، فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ فرمایا لوگو گل سنو، اللہ کو ڈر جاؤ، جڑا بندہ رب کو ڈر گیا وہ بندہ کامیاب ہو گیا۔ اللہ فرماندے نے جس بندے نے تقوی اختیار کر لیا، جس بندے نے پرہیزگاری اختیار کر لئی، تے اللہ پاک فرماندے نے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، فرمایا لوگوں نو میں رزق اتھوں دواں گا جتھوں نو گمان بھی نہیں۔ مطلب اللہ پاک نے فرمایا تقوی اختیار کرو نا، پرہیزگاری اختیار کرو نا، میرے پیارے بندے بن جاؤ۔ اللہ فرماندے نے یجعل لہ مخرجا، پہلے نمبر تے تقوی والے بن جاؤ۔ جدو تقوی والے بن جاؤ گے پھر میں تانوں پریشانیاں چوں کڈ لواں گا۔ یجعل لہ مخرجا، اللہ فرماندے نے میں تانوں مصیبتاں چوں تے دکھاں چوں نکال لواں گا۔ جس طرح مکھن دے اندروں جناب بال نکال لیا جاندا ہے، اس طرح میں تانوں مصیبتاں چوں کڈاں گا، اس طرح میں تانوں تکلیفاں وچوں کڈاں گا، اس طرح تانوں میں ازمائشاں وچوں کڈاں گا، اس طرح تانوں پریشانیاں چوں کڈ لاں گا۔ اللہ فرماندے نے پرہیزگار پہلے نمبر تے شرط ہے کہ تقوی والے بن جاؤ۔ اللہ پاک فرماندے نے جدو تقوی والے بن جاؤ دوسرا انعام میں کی دواں گا، فرمایا میں تانوں رزق اوتھوں دواں گا جتھوں تانوں گمان تک بھی نہیں ہوئے گا۔ اللہ فرماندے نے پرہیزگار تے تقوی والے بندے کون نے؟ صفات متقین، مومنہ دیاں صفتاں اللہ دا قرآن شروع ہو رہا ہے۔ اللہ پاک فرماندے نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے قرآن لا ریب وے، اللہ پاک دے پیغمبر دے سینے تے آئی، اور قرآن دے اندر گلاں کنہ لوکاں دیاں ہوندیاں پیاں نے۔ اللہ پاک نے 6 صفتاں متقین دیاں بیان کیتیاں نے۔ اللہ پاک نے پہلی آیت فرمایا ھدی للمتقین، ہدایت والا مومن، ہدایت والے متقی او نے جڑے ہدایت والے نے، اور متقی اللہ دے نزدیک کون نے؟ ہدایت یافتہ متقی، ہدایت والے۔ اگے دوسرے نمبر تے اللہ پاک نے فرمایا الذین یؤمنون بالغیب، اللہ پاک نے مومن دی دوسری صفت بیان کیتی ہے، فرمایا مومن او لوگ نے جڑے غیب دے اتے ایمان رکھ دے نے، اوہی متقی مراد کیے۔ اللہ ذوالجلال نو اسی ویکھیا نہیں، اللہ دے پیغمبر نو اسی دیکھیا نہیں، پیغمبر دے یاراں نو دیکھیا نہیں، قرآن میرے نبی
دے سینے تے نازل ہویا ساڈا یقین ہے میرے پیغمبر دے دیوانے مستانے اور اللہ کے فرماندے نے الذین یؤمنون بالغیب اور اللہ پاک نے اگلی صفت کیڑی بیان کیتی ہے فرمایا متقین کیڑے لوگ نے انہاں دی دوسری صفت پہلی صفت کہ غیب تے اللہ تے ایمان رکھ دے نے غیب تے رسول اللہ تے ایمان رکھ دے نے غیب تے قیامت والے دن تے ایمان رکھ دے نے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ متقین او نے جڑے نمازاں پڑھن والے نے فرمایا نمازاں پڑھن والے متقین لوگ اللہ والے لوگ اور تیسری صفت فرمایا وَمِمَّا رزقناهم ينفقون فرمایا اللہ پاک دے رستے اندر خرچ کرنے والے متقی لوگ نے اور اللہ دے پیغمبر نے اگلی صفت قرآن نے بیان کیتی ہے فرمایا والذین یؤمنون بما انزل الیک جو اللہ دے پیغمبر تے سینے تے نازل آیا انہاں اتے یقین رکھ دے نے آیات دے اتے وما انزل من قبلک اور جڑیاں پہلیاں کتاباں نے انہاں اتے بھی یقین رکھ دے نے او متقی نے او پرہیزگار نے اگے فرمایا وبالآخرۃ ہم یوقنون فرمایا آخرت دے اتے بھی یقین رکھ دے نے اللہ پاک نے 6 صفتاں بیان کر کے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون اللہ سونے فرماتے نے اے ہوئی ہدایت یافتہ نے اے ہوئی لوگ فلاح پان والے نے اللہ پاک نے اولئک 2 مرتبہ بولے آبے فرمایا اے ہو متقین تے نہ دیاں صفتاں اے نے اے ہوئی ہدایت یافتہ تے ہوئی جناب فلاح پان والے نے جنہ اندر 3 4 5 صفتاں اولئک علیہم صلوات من ربہم ورحمہ اللہ فرماندے نے انہاں اُتے اللہ دیاں رحمتاں نے جڑے ہدایت یافتہ فرمایا اولئک ہم المؤمنون حقا اے مومن حق سچ تے جنہ دے اندر 6 صفتاں نے فرمایا اولئک اعظم درجات اللہ پاک دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نشان دائی اپنے فرمان اندر کیتی ہے فرمایا اولئک ہم الفائزون کتے فرمایا اولئک ہم الراشدون کتے فرمایا اولئک ہم المتقون کتے فرمایا وسارعوا الی مغفرت من ربکم اللہ فرماندے نے متقین نو میرا پیغام ہے آج جو رب وال آج جو اللہ پاک دیاں صفتاں وال آج جو اللہ پاک دے ناماں وال اور اللہ فرماندے نے جڑے میرے متقین نے میرا احترام کر دے نے اپنے رب دی عزت و توقیر کر دے نے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا متقین اللہ تو کدی نہ امید نہیں ہوندے انہاں کو کوئی پریشانی کو تکلیف تے ازمائش دے اندر انہاں نو ازمایا بھی جائے تو اللہ پاک ور رجوع کر دے نے میرے سونےو جے بندے کو جناب کمی بیشی ہو جائے کوئی بندے کو گناہ ہو جائے وہ بندہ شرمندہ ہو کہ رب کو معافی مانگ لوے ایسے بندے دی رب دے خاں